السلام علیکم دوستو، میں بندہ نچیز محمد کامران تے تساں دے بیس ہو میرا یوٹیوب چینل فیس بک پیج دامان کرن آج حاضر ہیں تہاڈے کول نئی ویڈیو دے نال انشاءاللہ پیش کریں لوگوں مزیدار ویڈیو۔ اج اسا گیا وجہ میاں خیر روڈ جڑا کہ کھوتی شہر دے نزدیک جیکو آکھا ویندا ہے اغیب علی کھد دے نزدیک واقع ہے تے اج اتھا ایک چھوٹی جی شادی تے انشاءاللہ اج دا ماحول تو کو دکھینے ہیں تو کو مزہ جڑے دوست سارے پیج تے نویں سارے پیج کو فالو کرے سو تے سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرے سو تے اگر ویڈیو اچھی لگے تے کو ضرور شیئر کرے سو۔ انشاءاللہ دوستو آج علی جی شادی ہے فل دیہاتی ماحول دے وچ ہوسی تے ایک سادہ جیاں شادی ہے، کوئی ایڈی وڈی شادی کونی، مطلب کہ جویں ہوندی ہے کہ ایک امیر بندے دی شادی تا او شادی نہیں، اے دیہات دے ایک غریب بندے دی شادی ہے تے اسیں شادی دے وچ شرکت کیتی ہے تے انشاءاللہ ویڈیو مزیدار تو کو دکھے سو ماحول دکھے سو تو کو انشاءاللہ تساں ویڈیو کو فل دیکھ سو۔ اے نے دوستو شادی جیری گھر مطلب شروع تھی تے اسی ڈر دا پروگرام روٹی دا پروگرام شروع ہے تے انشاءاللہ روٹی کھانی پئی عوام تے انشاءاللہ اگو دا ماحول تو کو دکھے نہیں تساں نہ رسو ویڈیو فل دیکھ سو۔ ماشاءاللہ دوستو آج تو کو دکھے سو سرائکی مختلف قسم دے ڈانس تے انشاءاللہ تو کو مزہ آوے سی جویں کہ تساں ویڈیو دے وچ دیکھ پاوے کہ ڈانس شروع تھی گئے سرائکی تے انشاءاللہ فل ویڈیو کو دیکھ سو، انشاءاللہ تو کو مزہ آسی ویڈیو کو فل دیکھ سو۔ ایویں دوستو مختلف قسم دے سرائکی ڈانس انشاءاللہ تساں انجوائے کرنے پے سو، امید ہے تو کو آج دی ویڈیو مزہ دیسی تے دلچسپ ویڈیو آج دی۔ ماشاءاللہ دوستو آج بالاں دی عید ہے تے دو لالن تے بالاں دی آپا تے جنگ ہی شروع تھی گئی دیکھ سکدے ویڈیو دے وچ۔ دوستو این دے حال چیک کرو، اے دیکھ اے ہاں دوستو سمجھ تے گئے ہو سو کہ کیڑا اشارہ آئی۔ دوستو اتھوں کو سٹارٹ تھینا پہ ولیمے دا پروگرام جویں کہ تساں دے پے وے گھوٹ کو کپڑے وغیرہ پوا چھوڑے نے تے ہن ہار وغیرہ پویندے پن سارے دوست عزیز و اقارب جڑے آئے ہیں رشتہ دار وغیرہ تے مہمان وغیرہ سارے او کو ہار شریف پویندے پن۔
دوستو تساں گھوڑ دے نال جڑا وڈا ہوندا ہے جو دن سبالا ٹریک دی وچ تساں ایڈا اونچا سبالا کدا نہ ڈیٹا ہوسی جیوں دے پیا ہوئے. دوستو نے ولیمے دا پروگرام تے انشاءاللہ امید ہے تو آپ کو ساری آج دی ویڈیو اچھی لگی ہوسی تے اگر ساری ویڈیو اچھی لگی ہے تو سارے پیج کو فالو کرے سو تے ساری ویڈیو کو لائک تے شیئر تے کمنٹس کرے سو. انشاءاللہ ملسو کہ اگلی ویڈیو دے وچ اپنی دعاواں دے وچ یاد رکھے سو اور دے در سو دامان کرنگ. اللہ حافظ.